اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے غاراں وچ روون والے نوں مہمان بنایا جانا ہے صفا بن کے کھلونا نبیاں نے رامل کے بینا ولیاں نے محبوب دا سارے عرشیاں نوں دیدار کرایا جانا ہے اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا